بسم اللہ الرحمن الرحیم۔ اج تہانوں چٹپٹی کڑھی سکھانے آں۔ پہلاں آئل پاؤنا وا تے فیر ادرک تے تھوم the paste پاؤنا وا وچ تے سبز مرچاں پاؤنیاں نیں تے فیر ہلدی، مرچ، مصالحہ پا کے ایہنوں اچھے طریقے دے نال بھن لینا وا تے وچ دادڑ فادڑ مرچاں وی پاؤنیاں نیں تے کڑھی بڑی مزیدار بندی آ۔ تے فیر اوہدے وچ پانی پایا وا کہ اڈے نہ مرچ مصالحہ۔ تے فیر لسی تے جیہڑا ویسن the paste بنایا وا، اوہ پا دینا وا تے فیر اچھے طریقے دے نال ایہنوں ہلاوو کہ ابالا جیہڑا وا نا ایہدا بڑا بھیڑا وا تے ڈلھ وی جاندی آ باہر۔ ابالا آؤن تک بس آلے دوالے پھردیاں رہنا وا۔ تے فیر جدوں کڑھی ریجھے پے جاوے تے دیکھو کنا سوہنا کلر آ گیا کڑھی دے اپر، ماشاءاللہ۔ تے فیر پکوڑیاں دا کر لینا مصالحہ۔ آلو کٹے آ، پیاز کٹیا وا، پالک کٹی آ۔ فیر اوہنوں اک ٹوکری چ پا کے اچھے طریقے دے نال واش کر لینا وا۔ تے پالک زیادہ واش ایس توں کری دی کہ مٹی نہ وچ روے تے پکوڑے مزیدار بنن، مزیدار بنن۔ ایس کر دھو کے تے فیر آئل پا دتا کڑاہی دے وچ تے آئل پا کے تے فیر میں ڈے پئی آں اپنا بناؤن مصالحہ پکوڑیاں دا۔ پہلاں میں دھنیا رگڑ کے پایا آ، فیر زیرہ ڈالیا وا تے زیرہ ڈالیا، فیر دادل فادل مرچاں پائیاں نیں، فیر نمک پایا وا، فیر گرم مصالحہ پایا آ تے اینڈ they اتے میں وچ نمک ڈال دتا آ۔ نمک ڈال کے تے فیر ہن ایہنوں نا اچھے طریقے دے نال نا رلانا وا تے وچ ویسن پانا ایہدے حساب دے نال، زیادہ نہیں پانا کہ کرنچی پکوڑے بنن۔ تے دیکھ لینا وا، جے تہانوں کوئی چیز دی کمی محسوس ہووے، نمک مرچ تسیں اپنے حساب دے نال پا سکدے آ۔ تے ویسن تھوڑا پانا ایس توں کہ پکوڑے جیہڑے آ نا کرنچی بندے نیں تے بہت اچھے بندے نیں۔ تے مرچ مصالحہ چیک کر کے، اپنے ویسن چیک کر کے پاوو وچ۔ تے تسیں فیر دسیو وی کس طرح دی بندی اے کڑھی۔ تے دیکھو ہن مصالحہ بالکل سوہنا بن گیا وا۔ تے ہن اسیں وچ کڑاہی دے پاواں گے۔ تے دیکھو ہن کڑاہی دے وچ پکوڑے اسیں پا دتے نیں۔ تے تسیں اپنے حساب دے نال کرنچی کر لینے آ۔ تے جدوں ایہہ بناؤنے نیں، وچ پھیرنی آ تے اوہنوں ذرا کو دب دینا وا کہ وچ کچا پن نہ پکوڑیاں دا روے تے کھان آلیاں نوں وی مزہ آ جاوے۔ تے تسیں فیر دسیو وی کس طرح دی بنیا۔ دیکھو کنا گولڈن کلر آیا وا پکوڑیاں دا۔ بہت سوہنے بنن ڈئے نیں پکوڑے تے بہت ہی پیارے لگن ڈئے نیں مینوں تے۔ تے تسیں وی دسیو وی کیویں تہانوں لگدے۔ دیکھو پکوڑے اسیں کڈھ کے کڑھی دے وچ پا دتے نیں تے ماشاءاللہ کڑھی وی کڈی سوہنی لگن ڈئی آ۔ تے ہن اسیں ایہدے وچ ایہنوں ہلاواں گے چنگی طرح تے وچ گرم مصالحہ پایا وا، دھنیا پایا وا تے دیکھو کنی پیاری لگن ڈئی، میرے تے منہ چ ہنے ہی پانی آ گیا آ۔ میں تے شام نوں کھاواں گی تندور دیاں روٹیاں دے نال۔